إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. تھوڑی بریک کر دیو بات بیس کر. خدا چھڈ کے بندیاں تو ہور درد جانا جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں خدا چھڈ کے بندیاں تو ہور درد جانا جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں نبی دی نبوت دا اقرار کر کے نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت محمد دا پھڑ کے صلی اللہ سارے پڑھو درود پاک صلی اللہ نبی دی نبوت دا اقرار کر کے تے دامن رسالت پیغمبر دا پھڑ کے اماماں دے قولانو مسلک بنانا اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں خدا چھڈ کے بندیاں تو ہور در تے جانا جبھی اپنی ایویں قبر تے جھکانا. خدا چھڈ کے بندیاں بے ادبی دا سانو پرانیاں گلاں نے پرانیاں ہن تے بے ادبی دا الزام بھی سانو دے سکدے اچھی بولو جنوں اللہ نے زبان دیتی ہے سجا چوکے غیرت نہ بولو دے سکدے کیونکہ ربیع الاول دے مہینے چ پتہ لگ جاندا ہے ادب کون کردے تے بے ادب کون ہے. بے ادبی دا سانو تو الزام دینے تے خود جا کے قبراں تے سجدے کرے نہیں. اوے انسان بن کے تو جانور کہانا اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں جندہ رزق دیتا تو انسان کھانے جندہ رزق دیتا تو انسان کھانے کیوں اس رب نو چھڈ کے تے غیراں دے جانے. اوے حجویری بابی نو داتا صدانا اوے حجویری بابی نو داتا صدانا اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں علی نو تو حاجت علی نو تو مشکل کشایا کھنائے علی نو تو مشکل کشایا کھنائے تے جعفر نو حاجت روایا کھنائے. ذرا مشرکات نو آیا حیانا اوے در در تے جانا تے دور دور کرانا. خدا چھڈ کے بندیاں سال مہینے تے نہ دن رات تے مکنی نہ سال مہینے تے نہ دن رات تے مکنی گل حشر نو آقا دی گل بات تے مکنی. ندا کی در سجا چوکے کو سبحان اللہ. اللہم رب هذه الدعوة التامة
والصلاة القائمة آت محمدا الوسيلة والفضيلة وابعثه مقاما محمودا الذي وعدته کل حشر نو آقا دی کل بات تے مکنی اوے پانچ سن پڑھائی سردار دو عالم نو پانچ سن پڑھائی سردار دو عالم نو او کہندا پھرے سب نو سرکار تے مکنی اللہ زندہ زندہ ماشاءاللہ بابا زندہ اللہ بابا جی نو صحت علی ایمان علی لمبی زندگی عطا فرمائے ہن بابیاں چ جوش و جذبہ رہ گیا ہے جواناں چ ختم ہو گیا ہے اسی تے جواب بھی نہیں دیندے اے بابیاں بوبیاں چ جنہاں دی دیہڑیاں چ چٹے نے انہاں نو کو ہوش ہے باقی ماشاءاللہ مست ماحول تے میٹھے چول گل حشر نو آقا دی گل بات تے مکنی نہ حنفی تے نہ شافی تے حنبلی نہ مالکی تے گل عملاں دی امنی ہے شادی سر تاج تے مکنی یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم گل عملاں دی امنی ہے شادی سر تاج تے مکنی ہاں گل عملاں دی امنی ہے شادی سر تاج تے مکنی نہ سال مہینے تے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے پیارے صحابہ ساڑھے ایمان دا حصہ نے اللہ جب تک زندہ رکھی نبی دے یاراں نال نبی دے گھر والیاں نال محبت اور پیار کردیاں زندہ رکھی جدو موت آئے اللہ انہاں دی خدمت کردیاں شہادت دی موت نصیب ہو واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ جنہ دا ایمان ایک باری دوویں ہاتھ چوک کے زیارت کراؤ تے کہو سبحان اللہ واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ چھوڑے نہ بحر بر سمندر دے جزیرے ہیں کون رسالت دے مبلغ دے سفیرے وچ ٹھاکے دیتی مندراچ وچ ٹھاکے دیتی مندراچ وچ ٹھاکے دیتی مندراچ آزان صحابہ ایتھے سبحان اللہ بن دی اچھی کہو سبحان اللہ اوے مندر ٹاکے مشدہ بنان والے کون نے بولو بولو جنہوں اللہ نے زبان دی دیئے صحابہ کون نے وچ ٹھاکے دیتی مندراچ آزان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ واللہ میرا دین واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی
پاک دے ذیشان صحابہ توحید و رسالت دا تعارف تے وکیل توحید و رسالت دا تعارف تے وکیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل اسلام دی سچائی دی اصحاب دلیل محفوظ کیتا سینے چ قرآن صحابہ محفوظ کیتا اللہ زندہ زندہ واللہ میرا دین دے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ قونین دے سرکار دے منظور نظر ہل قونین دے سردار دے منظور نظر ہل سرکار دو عالم دی محنت دا سمر ہل سرکار دو عالم دی محنت دا سمر ہل ہر آن رسول اللہ تو ہر آن رسول اللہ تو ہر آن رسول اللہ تو قربان صحابہ واللہ میرا دین تے ایمان صحابہ ایک باری ڈال کے پڑھ لئیے واللہ میرا دین تے ایمان صحابہ محبوب نبی پاک دے ذیشان صحابہ تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سرور کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڈے پیر و مرشد جناب محمد رسول اللہ تھوڑی گین دی آواز کھولو تھوڑی تو میں قریب ہونا نا آواز پھٹ دی تھوڑا دور ہو کے بولاں گا آواز کھول دیو حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات پاک واسطے اللہ مشکل کشادہ جتنا بھی شکر ادا کریے تھوڑے جس رب العالمین نے نماز عشاء ادا کر کے سانو اپنی پاک اور برکتاں والے گھر اندر جمع فرمائے یقیناً اللہ دی توفیق تو بغیر نہ ہی بندہ نیکی کر سکدے اور نہ ہی گناہ تو بچ سکدے اللہ تینو تیری عزت دا واسطہ ساڈا ایتھے آنا اپنی بارگاہ اندر قبول فرما کے سانو اعلیٰ اخلاق جیسی نعمت نصیب فرما دے اللہ سانو نبی دے یاراں جیسا اخلاق نصیب فرما دے اللہ سانو وڈیاں دا ادب تے چھوٹیاں نال پیار کرن دی توفیق عطا فرما دے اللہ دے شکر تو بعد میں شکر گزاراں اپنے بڑے بھائی محترم جناب بھائی محمد مزمل صاحب جنہ دا بیٹا ابتسام حافظ ابتسام پچھلے دنوں دے اندر وفات پا گئے دعا فرماؤ اللہ کریم اس حافظ قرآن دی قبر نو جنت دا ٹکڑا بنائے اللہ کمیاں کتائیاں معاف فرما کے اللہ جنت چ صحابہ دا ساتھ نصیب فرمائے اللہ اس دے والدین نو صبر عطا فرمائے اور ان دے بھائیاں نو ان دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے اللہ کریم انتظامیہ دا انتظام کرنا
میرے مووی والے بھائی آپ احباب اور پردے چ بیٹھن والیاں میریاں ماواں بھیڑاں اللہ تمام دی نیکی قبول کر کے کل قیامت والے دن اپنے عرش عظیم دا سایہ نصیب فرمائے. ساڑھے بھائی مرزا اصغر احمد صاحب دا جوان بیٹا سیف الرحمان صغیر احمد صاحب 12 ربیع الاول نو وفات پا گئے. دعا کرو اللہ کریم انہوں نے صبر عظیم عطا فرمائے اور اللہ اس بچے دی مغفرت فرما دے. اللہ حضرت آدم تو لے کے ہن تک جتنے توحید پرست وفات پا گئے نے اللہ تمام دیاں قبراں چ جنت دے بستر عطا فرما. میرے ذمے میرے بھائیاں نے موضوع لگائے ہے فکر آخرت، آخرت دی فکر. اللہ سانو آخرت دی فکر نصیب فرما. آخرت دی فکر تو پہلے ایک مرحلہ ہے، وہ ہے آخرت ایمان. آخرت کوئی کلمہ گو ایسا نہیں جندہ آخرت ایمان نہ ہوئے. مرن دا ہر انسان یقین کر دے کہ مر جانے، پاویں ہندو ہے، کافر ہے، یہودی ہے، بدھ ماتی، اللہ دی ذات دا انکار کرنے والا ہے. ہر بندے نو پتہ ہے کہ مر جانے، پر مر کے اٹھایا جائے گا بہت تھوڑے لوگ نے جنہ دا ایمان ہے. آخرت ایمان، پھر آخرت دی فکر، فکر تو بعد تیاری، فکر تو بعد اچھی بولو ساڈا ایمان تے ساریاں دا ہی ہے تے فکر میرے سمیت ہر بندہ چاہتی ضرور مارے کہ فکر ہے کوئی نہ. چند اللہ والے نے جنہاں نو فکر ہے تے انہاں دے وچوں بھی چند اللہ والے نے جڑے تیاری پہ کر دینے. ایمان سارے آندا ہے، فکر تھوڑے آنو ہے اور تیاری بالکل تھوڑے آندی. اللہ ساڈا آنا قبول کر کے سانو آخرت دا فکر کرن دی توفیق عطا فرما. اللہ تینوں تیری عزت دا واسطہ آخرت دی تیاری کرن دی توفیق عطا فرما. مر جانے حافظ ابتسام دی موت فیصل آباد والیاں واسطے پیغام ہے بھی کسے پلے کھے دے اندر نہ مارے جائیو، بھی جٹے آن گے، دوتے پوتے ہون گے، تیاں بیاہ لواں گا، پتر بیاہ لواں گا، ہنڈا لواں گا تے پھر مینوں موت آئے گی. نا، اللہ دے نبی فرما دے نے کل نفس ذائقۃ الموت، ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے. اور قلم نے لکھ دیتا ہے انہوں موت کیویں آنی ہے تے کدوں آنی ہے تے کتھے آنی ہے. کدوں آنی ہے، کیویں آنی ہے تے کتھے آنی ہے، یہ لکھیا جا چکے ہے، لکھیا جا چکے ہے. ہن سانو نہیں پتا کہ اسی مسجد چوں اٹھ کے باہر بھی جا سکنے ہیں کہ نہیں. کیوں جی؟ کوئی دعویٰ کر سکتا ہے؟ مولوی سمیت کوئی نہیں دعویٰ کر سکتا. ویکھیا نہیں جے قاری عبد المتین اصغر رحمہ اللہ پچھلے سال اللہ دا قرآن پڑھ دے اجے تقریر شروع کی تھی. قاری صاحب ماشاءاللہ شہد تے سیب کھا کے گئے نے، آندھے نے تقریر کرنی ہے ماشاءاللہ لگ پتا جائے گا. 50 سال عمر نہیں قاری صاحب دی، واقعی لگ پتا گیا ہے، پوری دنیا نو پتا لگ گیا ہے. قرآن پڑھ دیاں وفات پا گئے نے. ایک نہیں ہزاراں ویڈیوز وینے ہاں، جوان جا رہے نے، بچے جا رہے نے، بزرگاں تے جانے ہی جانے. اللہ اکبر اللہ.
پر میرے سمیت اسی عبرت حاصل کرن دی کوشش میرے بھائیو مر جانا ہے کیوں جی جندا ایمان ہے وہ بولے مرنا ہے کہ نہیں اللہ کو چنگی موت منگیا کرو اللہ نو آکھیا کرو اللہ تینوں تیری بزرگی دا واسطہ مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما دے کیونکہ نبی پاک نے فرمایا جنہیں پڑھ لیا لا الہ الا اللہ اللہ نے جنت اللہ مرن لگیاں لا حول ولا قوت الا باللہ نصیب کر دیں میرے نبی نے فرمایا جنہیں مرن لگیاں اے پڑھ لیا اللہ نے اون دیتے بھی جنت واجب کر دینی اللہ جس دن موت آئے اسی فجر دی نماز با جماعت پڑھی ہوئے سید الاستغفار پڑھیا ہوئے نماز تو بعد آیت الکرسی پڑھی ہوئے اللہ ذکر کر دیا شہادت دی موت نصیب فرما دے مر جانے لوکی چوریاں کر دے مر جاندے نے کسی نو شراب لڑیے کسی نو آئس لڑیے کسی نو ٹیکا لڑ گئے بڑے بڑے سونے جوان گلیاں چ رول دے پھر دے نے کوئی گھروں نکلے ہے دہی لین واسطے دودھ لین واسطے ترالی دی ٹکر ہوئی ہے تے بیچارے دا چہرہ بھی پہچانیا نہیں جا رہا اللہ دی قسم فیصل آباد والے ہو علماء روڈ تے رہندے نے پوچھو اللہ معاف فرما دے دماغ دے اندر جو کچھ ہوندا ہے نکل کے سڑک نال چپک جاتا ہے کہانی ختم ہو جاتی اے پچھلے دنوں ساڑھے بار بٹن روڈ تے 3 نوجوان بس وچ بجے نے سراں دا لبھیا ہی کھ نہیں ختم ہو گئی کہانی اوے مر جانے اللہ دی عزت دی قسم اس بات اندر شک کوئی نہیں کہ مر جانے مرن دی تیاری کیتی ہے کیوں جی مرن دی تیاری کیتی ہے کوئی نہیں گھر ویاہ ہوئے نا تے 2 مہینے پہلے تیاری شروع کر دینے 2 مہینے پہلے کسی نے ولیمے تے شادی تے سدیا ہوئے تے 15 دن پہلے لوگوں کو کہنی بھائی میں اس دن ویلا نہیں میں ویاہ تے جانا ہے میرے منڈے دا پیپر ہے میرے منڈے دا حفظ ہویا ہے میں مسیح تے جانا ہے بھائی میں ویلا نہیں تیاری دنیاوی کماں واسطے تیاری کرنے ہیں نا آج میں عشاء مسجد جمعہ پڑھانا سی میں گھروں نکلیاں تیاری کر کے نکلیاں بھی جمعہ پڑھان جا رہا ہاں تواڈے کول آیا میں درس دین واسطے تیاری کر کے آیا بھی میں درس دین جا رہا میرے بھائیو درس دی تیاری جمعے دی تیاری سکول تے کالج دی تیاری فیکٹری دی تیاری کیا ساری موت دی بھی تیاری ہے مصر دے اندر ایک بندہ ٹول بجا رہا ہے کی کر رہا ہے ٹول بجاندے ہیں روح نکل گئی زمین تے ڈگے اللہ دی قسمیں آخری ساہ تک ٹول ہی بجا رہا ہے مرتے گیا ہے پر قیامت والے دن اٹھایا جائے گا تے ٹول بجاندہ ہی اٹھایا جائے گا سعودی عرب دے اندر پچھلے دن آج ایک ویڈیو آئی گڈی پریس ہو گئی ہے ککھ نہیں لبا لیکن میوزک چلدا پیا ہے وچ میوزک او بولو تے صحیح تانوں نہیں پتا میوزک کی ہوندا ہے پتہ ہے نا بولو کی چلدا پیا اے تیرے مری دے علاقے دے اندر 4 نوجوان ویڈیو بن رہی ہے گانے چل رہے نے گانے چل دیا ہی گڈی کھائی دے اندر ڈگ پی گئے تے 4 ہی موقع تے مر گئے نے مرتے جانے اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والوں میرے نبی کریم علیہ السلام دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والوں میرے نبی دیاں بیویاں نو اپنیاں ماواں نالوں زیادہ پیار کرنے والوں مسلمانوں
رب کائنات دی قسم مر جانے اللہ فرماندے نے کلو نفس ذائقۃ الموت ہر جان نے موت دا ذائقہ چکھنا ہے کوئی امیر ہے کوئی غریب ہے کوئی عربی ہے کوئی اجمی ہے کوئی کالا ہے کوئی گورا ہے اللہ دی قسم مر جانے تے موت نے پوچھ کے نہیں آنا اجے میں بچیاں دا نکاح کرنا ہے اجے میرے بچے سکولے جاندے نے انہاں دیاں فیساں کون ادا کرے گا میری بیٹی دا جہیز کون بنائے گا میریاں بہناں دا خیال کون رکھے گا میرے بڈھے ماں باپ دا دھیان کون رکھے گا مسلمانوں اللہ دی قسم ہے سارے دعوے وعدے وچ ہی رہ جاندے نے بندہ ہاتھی مالدا رہ جاندے میرے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو نکے نکے بچے روندے نے ماں چھڈ کے جا رہی ہے نکے نکے بچے روندے نے باپ دی میت سامنے بڈھا باپ رو رہے ہے جوان سہارا دنیا تو چلا گیا پنجاں بہناں دا کلا ویرے دنیا تو چلا گیا مدن پورے دے رہنے والو مسلمانوں رب کائنات دی قسم اللہ کو دعا کریا کر اللہ موت دیوی قرآن پڑھ دیا موت دیوی اللہ ذکر کر دیا موت دیوی اللہ تہجد دے وقت تہجد پڑھ دیا موت دیوی اللہ فجر پڑھ دیا موت دیوی اللہ قیام کر دیا موت دیوی اللہ سجدے دی حالت اندر موت دیوی فیصلہ بادیو آؤ میں توانوں دو چار موتاں بھی کھاواں اللہ دی قسم قابل رشک موتاں قابل رشک موتاں حضرت مولانا قاری عبد المتین اصغر والی موت اللہ دی قسم قابل رشک موت اللہ دی عزت دی قسم مسلمانوں میری جماعت ناظم اعلیٰ میاں محمود عباس رحمت اللہ علیہ مرکزی جمعیت دے ناظم اعلیٰ پنجاب دے اللہ اکبر اللہ حرم پاک دے اندر طواف کر رہے نے تے طواف کر دیا لیٹ گئے احرام بنے ہیں اسے حالت دے اندر ہی روح پرواز کر گئی ہے او مسلمانوں اوے مر جانے اللہ دی قسم کوئی قیام کردا مر جاندے کوئی قیام کردا مر جاندے کوئی ذکر کردا مر جاندے کوئی نماز پڑھدا مر جاندے کوئی تلاوت کردا مر جاندے کوئی صدقہ خیرات کردا مر جاندے تے کوئی چوری ڈکیٹی کرن گیا مر جاندے کوئی ایکسیڈنٹ دے اندر مر جاندے کوئی ہسپتالاں دے اندر ہڈیاں رگڑدا مر جاندے کوئی گندیاں گالاں کردیاں مر جاندے کئیاں دیاں زباناں نوں تالے لگ جاندے نے بلکہ اکثر زباناں نوں تالے لگ جاندے نے انہاں کولوں بولیا نہیں جاندا اوے لوکو کدی کلیاں بہ کے سوچیا جے مرن لگیا کلمہ نہ پڑھیا گیا جے مرن لگیا ذکر نہ کیتا گیا جے مرن لگیا زبان اندروں کوئی برا جملہ نکل گیا تے کی بنے گا کیونکہ آمینہ دلال محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا مسلمانوں جس حالت دے اندر بندہ مر جائے گا اسے حالت دے اندر بندے نو اٹھایا جائے گا اسے حالت دے اندر بندے نو اٹھایا جائے گا اگر چوری کردا مر گیا اگر زنا کردا مر گیا اگر شراب پیندا مر گیا اگر سود کھاندا مر گیا اگر بدکاری کردا مر گیا اگر ڈکیٹی کردا مر گیا اللہ دی قسم اسے حالت دے اندر اٹھایا جائے گا اوے لوکو اللہ دی عزت دی قسم اٹھا کے کہنا وا اے باندی کر دیو نا باندی کر دیو خیر ہے تھوڑی جی کو گھٹاؤ تھوڑی جی کو گھٹاؤ سمجھ آ رہی جی کہ کوئی نہیں آ رہی ہے آواز نہ گھٹایو پاویں سمجھ آوے نہ آوے تہاڈی مہربانی درود پاک پڑھ لو حضرت محمد صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو او مسلمانوں آئیے ذرا غور کیجئے چنگیاں موتاں حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ اپنے گھر والیاں نو کہہ رہے نے آندے نے گھر والیو
میرے کمرے چوں باہر چلے جاؤ میرے دروازے نو بند کر دیو میں اپنے رب نال گلاں کرنیاں نے گھر والیاں نے دروازہ بند کیتا دروازے دے سوراخاں تھانی ویندے نے عمر بن عبدالعزیز اپنے رب نال گلاں کیویں پیا کر دے او مسلمانوں اللہ دی قسم ہے عمر بن عبدالعزیز قرآن پڑھ دے تے قرآن پڑھ دیاں روح برباد کر گئی امیر المومنین سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فجر دی نماز پڑھا رہے نے فجر دی نماز پڑھا رہے نے خنجر دا وار ہویا شہادت دی موت اللہ نے نصیب کی دیئے حضرت علی فجر پڑھنا رہے نے رستے دی اندر کسے بے ایمان نے سر دے باہر کیتا اللہ نے شہادت دی موت نصیب کی دیئے او مسلمانوں اے تے چنگیاں موتاں نے چنگیاں موتاں میریاں ماما پہنا بھی پردے چ بیٹھ کے سن رہیاں نے اے پچھلے دنہ سعودی عرب دی اندر ایک شادی ہوئی ہے اللہ اکبر اللہ بچی رب دی ولیہ یعنی اللہ دی دوست ہے اللہ دی برگزیدہ ہے اے بچی نے کے 5 ٹائم نماز پڑھن والی اللہ بچی دے نکاح دا دینے بچی دی شادی دا دینے اللہ اکبر اللہ سردی نماز دا ٹائم ہو گیا اپنی ماں نو کہہ دیئے نی اماں میں وضو کرنا مینو وضو کروا دے تے وضو کر کے میں سردی نماز پڑھ لواں ماں بول کے آندی ہے بیٹا 1000 ریال خرچ کیتے نے 1000 ریال خرچ کیتے نے تیرے میک اپ تے تی اپنے میک اپ نو اتاری نہ وضو کیتا تے سارا کچھ برباد ہو جائے گا اے بچی رو کے آندی ہے نی اماں تو کہنی ہے گھر جا کے پڑھ لوی جدوں ٹائم لگے گا تو پڑھ لوی رات نو پڑھ لوی اماں کرے سران مینو موت آ گئی میں اپنے رب نو کی جواب دیواں گی انہیں اپنی ماں نو پرا کیتا اللہ دی قسم میں وضو کیتا مصلی تے آئی ہے اجے نماز شروع کیتی ہے تے روح برباد کر گئی ہے مرتے جانے ماں دی آنکھیں لگ جاندی میک اپ پیچھے اثر چھڑ دیندی کی چھڑ دیندی اچھی بولو تو انو پتہ ہے اثر کیے فرمایا جنہیں جان بوجھ کے ایک اثر چھڑ دیتی کنیاں ایک اللہ دا واسطہ جی اپنی زبان تو بولو کنیاں ایک خدا دی قسم اللہ دی زندگی دے پچھلے سارے اعمال برباد کر دیتا ہے ایک اثر کنیاں بودیاں نہیں ایک حج عمرہ صدقہ خیرات زکوٰۃ سارا کچھ برباد ایک اثر ایک روایت اندر آندا ہے جنہیں جان بوجھ کے اثر چھڈی اندے اہل و عیال اندہ مال سب کچھ برباد ہو گیا ایک اثر کنیاں اچھی بولو جنہوں اللہ نے زبان دیتی ہے کنیاں اثرانے جڑیاں اسی چھڑ دیتیاں نے تو سانو پتہ ہی نہیں اے رب دی ولیہ اثر پڑھ دیئے فرمایا اثر دا خیال کرو درمیانی نماز فرشتیاں دی تبدیلی ہوندی ہے جڑے آن تینوں نماز دی حالت چ پان جڑے جان تینوں نماز دی حالت چ چھڈ کے جان کہ سبحان اللہ میں پڑھ لواں گا اجے بڑا ٹائم پہ ہے اجے بڑا پہ ہے فویل للمصلین الذین هم عن صلاتهم ساہون بڑا ٹائم پہ ہے اسیاں نے نا بڑا ٹائم پہ ہے اللہ نے بھی دسے ہے فویل للمصلین انہاں واسطے ویل گڑے جڑے کہندے نے بڑا ٹائم پہ آئے اللہ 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 میں قربان جاواں مسلمانوں گل دور چلی جائے گی ایک آخری موت بیان کرا اللہ اکبر اللہ بری موت ہے انج تے تسی بڑیاں بریاں موتاں ویندے رہندے ہو ٹسکے دے اندر بینک دی ڈکیٹی دے دوران 2 نوجوان موقع تے مارے گئے ڈکیٹی کردے ہاں اللہ دے نبی نے فرمایا جڑا بندہ اسلحے دے زور تے کسے مسلمان کولوں دا مان چھین لیندا ہے وہ ساڈے اندروں کوئی نہیں فرمایا میری امت دے اندروں کوئی نہیں اللہ دے نبی فرماندے نے میری امت دے اندروں کوئی نہیں وہ لوگوں
اج چند ٹکیاں دے پیچھے اللہ دی قسم میں بچیاں سامنے ماں مار دیتی جاندی ہے، بچیاں سامنے باپ مار دیتا جاندا ہے، بچیاں سامنے بہناں بھرا مار دیتے جاندے نے، ماں باپ دے سامنے چھوٹے چھوٹے بچے مار دیتے جاندے نے۔ اللہ ٹسکے دے اندر بینک ڈکیٹی دی واردات، موقع تے پولیس پہنچی ہے، تم جو دو نوجوان موقع تے قتل ہو گئے نے۔ آؤ میں جڑی بات تانوں سنانا چاہنا وا، حضرت مولانا یوسف راجوالی رحمت اللہ علیہ، او لوگو علم دی دنیا دے اندر بڑا بڑا نام ہے، عمل دی دنیا دے اندر بڑا بڑا نام ہے۔ آپ نے ایک واقعہ نقل فرمایا، آپ فرماندے نے ایک بڑا بڑا عالم دین گزرے ہے، ایک بڑا بڑا وقت دا مولوی گزرے ہے، ایک بڑا بڑا قرآن دا قاری گزرے ہے، لیکن جدوں موت دا وقت قریب آیا اندے یار بیلی دے کول جمانے انہوں کلمے دی تلقین کر دینے۔ تلقین تو مراد کیا ہے؟ اندے کول بے کے کلمہ پڑھ دینے، لیکن اندے کولوں کلمہ پڑھیا جاندا، بولو کلمہ پڑھیا جاندا ہے۔ بڑا بڑا عالم دین، عربی عبارتاں پوچھ دینے، فر سناندا ہے، حوالے پوچھ دینے دس دے، سندہ پوچھ دینے بیان کرتا ہے، پر جدو کلمے والی روایت پڑھی جاندی ہے زبان نو تالا لگ جاندے ہے، زبان نو مر گیا، دفنا دیتا گیا۔ چند دن گزرے، او یار بیلی مدرسہ فیلو نال پڑھان والے استاد آئے، آگے آندے نہیں بھینا تیرا خاون تیرا بتا ولی سی، قرآن پڑھن والا، قرآن پڑھان والا، ہر وقت نبی دی حدیث دی خدمت کرن والا، لیکن مرے تے زبان تو کلمہ جاری کیوں نہیں ہویا؟ اے بیوی رو کے آندی ہے ویرو ان دی نیکی دے اندر شک کوئی نہیں، تہجد گزار سی، عالم بامر سی، لیکن اپنی ماں دا گستاخ سی، اپنی ماں دا جنہوں اللہ نے طاقت دیتی ہے ضرور بولے اپنی ماں دا وقت دا محدث ہوئے، مولوی ہوئے، قاری ہوئے، امام ہوئے، خطیب ہوئے تے ماں دا گستاخ ہوئے، رب زبان تو کلمہ جاری ہون دیندہ ہیں۔ اج 4 کلاساں پڑھ کے ممبر تے کھلو کے امی جی تانوں کی پتا ہوئے، امی جی تانوں تہاڈا دور ہور سی، ابو جی ایویں نہ میرے بیلیاں دے وچ بولیا کرو، پڑھی لکھی مجلس جا کے نعوذ باللہ معاذ اللہ کھچا مار دے ہو۔ باپ جنہیں تینوں انگلی پھڑ کے چلایا اس قابل بنایا کہ تو نبی دے ممبر تے بویں، ماں جی تانوں نہیں پتا، واقعی نہیں پتا، پتا ہوندا تے جمدیاں مار دیندی، پتا تے واقعی نہیں۔ قدر کرو، قدر کیوں؟ کیونکہ باپ مرے۔ میرا چھوٹا ویر عبد الرحمان چند مہینے پہلے ان دی ابو وفات پاک نے، دعا کرو اللہ ان دی قبر نو جنت دا ٹکڑا بنائے، بلند آواز نال کہو آمین۔ باپ مرے اوے سر ننگا ہووے اے تے ویر مرن، اوے بیڑا ویلا ماں مرے، اوے محمد بخشا آتے مک جاندہ جے میلا ماں مرے، اوے سر ننگا ہووے اے تے ویر مرن، اوے کنڈ خالی باپ مرے، اوے محمد بخشا آتے کون کرے رکھوالی ویر ویران دیاں باواں ہوندے، ویر ویران دے اوے دردی ہوندے، اتے ویر ویران دیاں باواں ویر ویران دے اوے دردی ہوندے، اتے ویر ویران دیاں باواں باب سران دے، تاج محمد اتے
ماواں ٹھنڈیاں چھاواں اچیاں لمبیاں ٹالیاں تے اوے کھڑیاں جنہاں دیاں چھاواں ہر ایک چیز بازاروں لبدی پر نہیں لبدیاں اوے ماواں ہر ایک چیز بازاروں لبدی پر نہیں لبدیاں کیوں جی ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں ماں ورگی کوئی جگ تے ٹھنڈی چھاں نہیں اوے اونوں پوچھو ہاں اونوں پوچھو جندے سر تے ماں نہیں قدر کرو ماں دی قدر کسے بھلیکھے چ نہ مارے جانا میں تہجد گزار ہاں تے میں تہجد دا مؤذن ہاں تے میں امام تے خطیب ہاں قاری ہاں حافظ ہاں میرے کولو ہزاراں بچے حفظ کر کے گئے نے میں بچیاں نو حدیث پڑھانا وا یاد رکھی جے ماں دا گستاخ ہے پیو دا بے ادب ہے تے اللہ دی نظر اندر تیری کوئی حیثیت نہیں بیکار مولوی دی مثال اس گل دتی ہے کیونکہ اللہ دی زمین تے اس وقت سب نالوں معزز شخصیات علماء کرام نے العلماء ورثۃ الانبیاء نبیاں دے وارث او جے نبیاں دے وارثاں نو معافی نہیں ہونی ماں پیو دی گستاخی کیتیاں توں تے میں کیڑے باغ دی گاجر ملیاں اللہ مر جانے کیوں جی اللہ تینوں تیری عزت دا واسطہ جننے بھی بیٹھے ہاں آخری نماز با جماعت پڑھن دی توفیق عطا فرما اللہ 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 میں قربان جاواں مسلمانوں رب کائنات دے نبی علیہ السلام نال پیار کرنے والو مر جانے مرن تو بعد پہلا مرحلہ قبر دے اندر سوال کیتا جائے گا من ربوں کا ماں دینوں کا من نبیوں کا تیرا رب کون ہے تیرا نبی کون ہے تیرا دین کیا ہے اللہ دے نبی علیہ السلام فرماندے نے لوگو جنہ فرشتیاں نے منکر تے نکیر نے سوال پوچھنے نے اینج زمین نو چیر دے ہوئے قبر دے اندر آن گے گائے دی طرح لمبے لمبے سنگ ہون گے خوفناک شکل و صورت ہوئے گی تے آکے پوچھن گے من رب کا تیرا رب کون ہے کئی کہن گے سنیا سی کی بولو تے صحیح سنیا سی اللہ نبی کیڑا ہی اللہ کی گلاں کردے ہوندے سن لا الہ الا اللہ محمد الرسول اللہ دین کیڑا ہی اگر گھر چھڈ کے آیا ہویا تے دسے گا ورنہ آکھے گا مینوں پتا اللہ دے نبی فرماندے نے جہنم دی طرف دروازہ کھل جانا ہے اگ دا بستر آ جانا ہے اللہ دے نبی علیہ السلام نے فرمایا انہاں برائیاں نو ایک بد صورت شکل دے دیتی جائے گی قیامت تک ڈر دا عذاب دیتا جائے گا آمینہ بلال فرماندے نے لوہے دے گاز دے نال ماریا جائے گا جدوں گاز سر تے لگے گا پانی پانی ہو جائے گا پھر اللہ جسم بنا دے گا پھر گاز ماریا جائے گا پھر پانی پانی ہو جائے گا تے نیک بندے نو پوچھیا جائے گا من ربو کا تیرا رب کون ہے ربی اللہ میرا رب اللہ اونچی بولو رب کون ہے او تسی میرے سامنے نہیں بول دے رب کون ہے رب کون ہے ایک دعا یاد کر لو قبر دے سوالاں دے جواب نے کیڑی رضیت باللہ ربا وبالاسلام دینا وبمحمد نبیا پوچھیا جائے گا تیرا نبی کون ہے اے صحیح جواب دے گا دین کیڑا اللہ دے نبی فرماندے نے قبر دے اندر جنت دا بستر آ جائے گا جنت والوں دروازہ کھل جائے گا اللہ دیاں نمازاں نو اللہ دیاں روزیاں نو اللہ دیاں حجاں نو اللہ دیاں صدقیاں نو اللہ دیاں خیراتاں نو اللہ دیاں زکاتاں
زکاتاں نو، اللہ دیاں تہجداں نو، تلاوتاں نو، نیکیاں نو ایک خوبصورت نیک نوجوان دی شکل دے دے گا۔ آمینہ بلال فرماندے نے لوگو اے قیامت تا قبر دے اندر، قیامت تا قبر دے اندر اس نیک بندے دے نال ایدی قبر دی تنہائی نو دور کرے گا۔ آ گیا قیامت دا دن، آ گیا، آ گیا قیامت دا دن، آ گیا۔ اللہ فرماندے نے لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ولن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر اماما یسأل ایان یوم القیامہ فاذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر۔ اللہ فرماندے نے انسان گمان کر دے کادا لے اے جگ مٹھا اگلا کس وہ ایمی مولویاں نے گلاں بنائیاں نے کچھ نہیں ہوندا۔ اے جگ مٹھا، اچھی بولو، اے جگ مٹھا، او رب نے کھیڈ بنائی ہے دیکھی جائے گی، بڑا مٹی ہو کہ بھی کوئی جوڑ سکتا ہے۔ ہاں اللہ فرماندے نے یسأل ایان یوم القیامہ، سوال کر دینے قیامت کدوں آئے گی۔ فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ۔ اللہ دا قرآن قیامت قیامت قیامت۔ اللہ فرماندے نے وَالنَّازِعَاتِ غَرْقًا وَالنَّاشِطَاتِ نَشْطًا وَالسَّابِحَاتِ سَبْحًا فَالسَّابِقَاتِ سَبْقًا۔ قیامت اللہ فرماندے نے اِذَا الشَّمْسُ كُوِّرَتْ وَإِذَا النُّجُومُ كدرت وإذا الجبال سيرت وإذا العشار عطلت وإذا الوحوش حشرت۔ قیامت قیامت قیامت، کدی یاد کی تھی یہ قیامت؟ بولو تے صحیح نہیں۔ تیری تے میری ماں ہے شام، تیری تے میری، جنہ دی ماں صرف وہ بولے تیری تے میری اماں جی رو رہیاں نے۔ اللہ دے نبی تشریف لے کے آئے، فرمایا نہیں ہے شام کیوں رونی ہے؟ اللہ دے نبی منو قیامت یاد آ گئی ہے۔ کی یاد آ گئی ہے؟ نبی پاک نے تھاپی مار کے آکھیا ہوئے نہیں عائشہ تو کیوں روئی جانی ہے؟ تو تے مومنہ دی ماں ہے۔ نہیں عائشہ تیرے بستر تے قرآن آندا ہے، ساریاں عورتاں دی سردار ہے، تو ایویں روئی جانی ہے کیوں جی؟ رب دا پکڑیا چھڑاوے محمد تے محمد دا پھڑیا چھڑا کوئی نہیں۔ عائشہ تینوں تیری شان دا نہیں پتا؟ عائشہ میں موت دیاں سختیاں بھول گیا ساں جدوں مینوں دسیا گیا کہ عائشہ جنت چ میری بیوی ہوئے گی۔ کہو سبحان اللہ۔ جڑا عائشہ دا پتر سچا چوکے غیرت نہ کبھی سبحان اللہ۔ ایڈیاں شاناں والی عائشہ جندے نکاح دا حکم دین والا اللہ، جندا وکیل بنن والا اماں جی رو رہیاں نے تے میرے نبی فرماندے نہیں عائشہ کیوں رونی ہے؟ اللہ دے نبی جی مینوں قیامت یاد آ گئی ہے۔ میرے نبی بھی نال رون لگ پے نہیں عائشہ قیامت دا دیہڑا یاد کر کے رونا چاہیے۔ کل قیامت دا دن ہوئے گا نہیں عائشہ، ایک مقام ایسا بھی آئے گا جتھے کسے نے کسے نو یاد نہیں رکھنا۔ اللہ دے نبی جی تسی مینوں بھی یاد نہیں رکھنا۔ فرمایا ہاں عائشہ دنیا دے اندر سب نالوں زیادہ میں تیرے نال پیار کرنا وا، مرداں دے اندروں تیرے باپ نال کرنا وا، پر عائشہ قیامت والے دن ایک مقام ایسا بھی آئے گا جتھے میں بھی تینوں بھول جاواں گا۔ اللہ دے نبی جی وہ مقام کیڑا ہے؟ فرمایا نہیں عائشہ جدوں لوگی پل صراط تو لنگن گے۔ کیوں جی؟ پل صراط تے بھول ہی گئی ہے نا۔ پل صراط تلوار نالوں تیز، وال نالوں بریک۔ اے پل صراط اللہ نے کیوں بنائی؟
شیخ عبداللہ ناصر رحمانی حافظہ اللہ تعالی پڑھو بھابیو دعا دے دیا کرو کسے جیندے نو ہاں مرے نے تساں دینی نہیں ہوندی جیندے نو دے دیا کرو حافظہ اللہ تعالی ایک دن میں تقریر سن رہا سا کمال آندے نے اللہ نے جنت وچ کھڑا کر کے بھیجنا ہے کی کر کے کھڑا کو سنیارہ بیٹھا ہے ماشاءاللہ کو سنیارہ شریف بیٹھا ہے کوئی نہیں سبحان اللہ تاندلا ہوندا تے سارے ہاتھ کھڑے کر لینے سن سونے نو کھڑا کرن واسطے سنیارہ سونے نو اگ دی پٹھی چ سٹ دے کتے سٹ دے خالص کرن واسطے فرمایا بندہ خالص جنت چ جائے گا ملاوٹ والا بندہ کئیاں نو دنیا تے ازمائشاں دے نال تو دتا جائے گا کسر رہ گئی تے قبر دے اندر تویا جائے گا قبر دے اندر بھی کسر رہ گئی تے کل قیامت دا دن اللہ فرماندے نے اذا السماء فطرت واذا الكواكب انتثرت واذا البحار فجرت واذا القبور بعثرت علمت نفس ما قدمت واخرت یا ایھا الانسان ما غرک بربک الکریم اے انسان کیڑی چیز ہے جنہیں تینوں اپنے کریم رب کو غافل کر دیتے قیامت والے دن اللہ صاف کرے گا نبی پاک فرماندے نے قیامت والے دن اگر صفائی نہ ہو میدان محشر پھر پل صراط پھر پتہ جے نا نبی پاک نے فرمایا ہے کئی بجلی دی طرح لنگ جان گے کئی پتہ ہی نہیں چلنا کئی ڈگ دی ڈگان دی کٹ کھان دے کئی ایسے ہون گے کہ اجے صاف نہیں ہوئے ہون گے کٹ کھاندے کھاندے تھلے جہنم چ گر پین گے ان جہنم کانت مرصادا للطاغین مآبا لابثین فیہا احقابا لا یذوقون فیہا بردا ولا شرابا الا حمیما وغساقا جہنم او میں وابیاں مینوں کنی کمار پینی ہے تھوڑی جی پینی ہے تے میں جنت چ چلے جانا ہے اللہ دے نبی فرماندے نے جڑا ایک وری جہنم اندر سٹ دیتا گیا احقابا 80 سال ایک روایت اندر آندا ہے 50,000 سال تو پہلے بار ہیں تھوڑی جی پینی ہے میں بھابی ہاں مینوں تھوڑی پینی ہے فرمایا جڑا ایک وری سٹ دیتا گیا اللہ دے نبی نے فرمایا میرے چچا ابو طالب نو جہنم دے اندر سب نالوں تھوڑا عذاب دیتا جا رہا ہے سب نالوں تھوڑا کیے اگ دی جتی اگ دی صحیح البخاری اگ دی جتی پہنائی گئی ہے ان دی وجہ تو میرے چاچے دا دماغ کھول رہا ہے تے میرے چاچے نو انج لگدا ہے کہ جہنم تے سب نالوں زیادہ عذاب مینوں ہی دیتا جا رہا ہے ہیں جی اذا زلزلت الارض زلزالها واخرجت الارض اثقالها وقال الانسان ما لها يومئذ تحدث اخبارها بان ربك اوحى لها يومئذ يصدر الناس اشتاتا ليروا اعمالهم فمن يعمل مثقال ذرة خيرا يره ومن يعمل مثقال ذرة اچھی بولو ذرة آخری بات کتے ساڑی نہ جاوے جیڑی تسی میری خدمت کرنی بات چکو وہ مولوی صاحب سپیکر تے لاتے ہیں آخری بات اما جی فرماندیاں نے میرے نبی علیہ السلام دا سر مبارک میری گود دے اندر ہے ہائے آپ دے جسم دے اندروں اتنا سیک اتنی گرمی میں پوچھیا سونیا اتنا تیز بخار فرمایا مینوں دوواں بندیاں دے برابر بخار ہے کنیاں بندیاں دے
میرے نبی علیہ السلام نو بخار بڑا تیز ہے، میرے نبی کولوں ٹریا نہیں جاندا، اللہ دے نبی کولوں چلیا نہیں جاندا، تے میرے نبی لیٹے ہوئے نے، اماں جی عائشہ دی گودے پا کے تے میرے نبی رو رو کے کہہ رہے نے اللہم اغفر لی۔ نبیاں دا امام ہے، دھیان کریو جیڑی گل میں تانوں دسن لگا، اسی کتھے ہاں؟ نبیاں دا امام ہے تے رو رو کہہ رہے ہیں اللہم اللہ مینوں معاف کر دے۔ صحیح مسلم، صحیح مسلم، اللہم اغفر لی، اللہ مینوں معاف کر دے، ورحمنی، اللہ میرے تے رحم فرما۔ نبیاں دا امام، موت دیاں سختیاں، اماں جی فرماندیاں نے میں جدو نبی پاک نو ویکھیا اس تو پہلے میرا ذہن یہ سی کہ پتہ نہیں عملاں دی وجہ تو موت دیاں سختیاں ود جاندیاں نے، پر نبی پاک نو ویکھن تو بعد میرا ذہن تبدیل ہو گیا۔ اماں جی فرماندیاں نے میرے نبی علیہ السلام دے ہونٹ ہل رہے نے، میں اپنے کناں نو قریب کیتا تے میرے نبی کہہ رہے نے مع الذین انعم اللہ من النبیین والصدیقین والشہداء والصالحین وحسن اولئک رفیقا، اللہم رفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی، اللہم فی الرفیق الاعلی۔ اے دنیا دا بہترین انسان ہے جنہیں تے موت واقعہ ہو رہی ہے، اللہم فی الرفیق الاعلی۔ فرمایا موت دیاں اتنیاں سختیاں کہ نبی پاک دیاں اکھاں کھلیاں نے تے کھلیاں ہی رہ گئیاں، نبی علیہ السلام دیاں اکھاں کھلیاں نے تے کھلیاں ہی رہ گئیاں۔ اماں جی فرماندی نے مسجد نبوی دی الماری نو کھولیا تے اعلان کرنیاں نبی دیو بیلیو ماتا، اللہ دے نبی علیہ السلام وفات پا گئے نے، مات النبی صلی اللہ علیہ وسلم، اللہ دے نبی وفات پا گئے نے، صحابہ نو یقین نہیں آ رہا، حضرت عمر نے تلوار کڈی ہوئی ہے، حضرت ابو بکر صدیق آئے نے، اماں جی دے حجرے پاک اندر میرے نبی دے چہرے تو چادر نو پرا کیتا، میرے نبی دے ماتھا پاک دا بوسا لیا تے رو کے آندے نے سونیا جڑی موت آنی سی آ گئی ہے، اللہ دوریاں موتاں نہیں دے گا۔ ابو بکر ممبر رسول والا آئے نے فرمایا عمر بہ جا، عمر بہ جا، عمر آنکھیں نہیں لگ دے تے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دا بولنا وے کے حضرت ابو بکر نو مجبوری نال ممبر تے چڑھنا پیا، فرمایا بیلیو آج دی خاموشی کتے کال دا فتنہ نہ بن جائے۔ اللہ دے نبی دا یار ابو بکر آیا، مسنون خطبہ پڑھیا، خطبہ پڑھن تو بعد آنے نے بیلیو جڑا اللہ دی عبادت کردا سی اللہ حی القیوم، اچھی بولو اللہ، پھر بولو اللہ، جنہ دا اللہ حی القیوم بولو اللہ حی القیوم، اللہ نو موت نہیں آنی تے جڑا نبی پاک دی عبادت کردا سی چلا جاوے، کیونکہ وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افا ان مات او قتل انقلبتم على اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي اللہ الشاکرین قل یتوفاکم ملک الموت الذی وکل بکم ثم الی ربکم ترجعون، انکا رل کے پڑھ لو انکا میتون، انکا انگریزی دی پوری کتاب یاد ہو جی، ایت یاد کرو، انکا میتون و انہم لے او یار حوالے رب دے، لے او یار حوالے رب دے، تے میلے چار دنوں دے اس دن عید مبارک ہو سی، تے جس دن پھر ملانگے
سدا نہ باغی بلبل بولے اتے سدا نہ باغ بہارا سدا نہ ماپے حسن جوانی اتے سدا نہ صحبت یاران لے و یار حوالے رب دے اتے میلے چار دنان دے اس دن عید مبارک ہو سی اتے جس دن پھر ملان گے یا رب لک الحمد یا رب لک الحمد اللہ ہی آسرا ڈر بھی لگتا ہے کہ بد دعا نہ دے دین اللہ ہی آسرا اے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما اے کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا انہ دی اکھ دا چین ماں حسین دی انہ دیا ماما دا ذکر ہویا تمہیں ہاتھ چوکے کو سبحان اللہ نہیں جڑے ایشانو ماں مان دے ہو ہاتھ اٹھا کے کو سبحان اللہ عزت انہوں مل دیئے جنہوں رب چاہیا تاوے ماں زہرا دے کے آنے کہنے جنہوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی او ایسی باحیا ہے ماں حسین دی یا رب لک الحمد كما ينبغي لجلال وجهك ولعظيم سلطانك وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم لا إله إلا أنت سبحانك إني كنت من الظالمين اللهم إنا نسألك بأنك أنت الله لا إله إلا أنت الأحد الصمد الذي لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد يا حي يا قيوم برحمتك نستغيث اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا اغفر لنا ولإخواننا الذين سبقونا بالإيمان ولا تجعل في قلوبنا غلا للذين آمنوا ربنا إنك رؤوف رحيم رب ارحمهما كما ربيانا صغيرا ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نسألك الجنة الفردوس اللهم إنا نسألك الجنة الفردوس ونعوذ بك من النار اللهم اعتق رقابنا من النار اللهم اجرنا من النار اللهم ارزقنا شهادة في سبيلك واجعل الموت في بلد رسولك اللهم إنا نجعلك في نحورهم ونعوذ بك من شرورهم اللهم إنا نعوذ بك من جهد البلاء ودرق الشقاء وسوء القضاء وشماتة الأعداء اللهم اشفي أنت شافي لا شفاء إلا شفاؤك شفاء لا يغادر سقما اللہ میرے سمیت جن روحانی جسمانی بیمار نے سب نو شفائے کاملہ عاجلہ عطا فرما اللہ میرے بھائی محمد صغیر دے بیٹے اللہ میرے بھائی محمد مزمل دے بیٹے نو اللہ جنت دے اندر اعلیٰ مقام عطا فرما اللہ والدین نو صبر عظیم عطا فرما
اللہ چٹیاں داڑیاں والے بزرگ بیٹھے نے اللہ تو چٹے والا دا حیا کرنا ہے اللہ تمام دے صغیرہ کبیرہ گناہ معاف فرما اللہ جوان بیٹھے نے جوانیاں دین واسطے قبول فرما یا اللہ ماں باپ دی خدمت کرن دی توفیق عطا فرما 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا تہجد گزار بنا قرآن دی تلاوت کرن والا قاری بنا اللہ ساڑی زبان نو ذکر کرن والی زبان بنا اللہ چھوٹے چھوٹے بچے بیٹھے نے حافظ قرآن بنا عالم دین بنا ماں باپ دیاں اکھاں دی ٹھنڈک بنا میرے بھائی عبد الرحمن بھائی ابو سفیان دی ابو جان وفات پا گئے اللہ جن اہل توحید وفات پا گئے نے تمام دیاں قبراں نو جنت دے ٹکڑے بنا اسی بھی ایک دن مر جانے مرن لگیاں لا الہ الا اللہ نصیب فرما اللہ اس مسجد دے خطیب قاری قرآن حضرت مولانا قاری احمد حسن ساجد صاحب نو صحت عطا فرما اللہ صاحب کا خطیب حضرت حافظ عباس حافظہ اللہ تعالیٰ نو صحت عطا فرما یا اللہ یا رحمان میں نہیں ہوں جاندہ تیرے بندیاں دے دل دے اندر کیے اللہ جو ساڑھے واسطے بہتر ہے اللہ بن منگیاں عطا فرما پردے چ میریاں ماما بہنا بیٹھیاں نے نیک نورینہ اولاد عطا فرما اللہ جی اس مسجد نو قیامت دیاں دیواراں تک آباد فرما جڑے تیرے گھر نو آباد کر دے نے تعاون کر دے نے خدمت کر دے نے پیار کر دے نے اللہ انہاں دے گھراں تے اپنی رحمت دا نزول فرما یا اللہ یا رحمان یا رحیم یا کریم بیت اللہ دا حج نصیب فرما نبی دی مسجد دے اندر نمازاں پڑھن دی توفیق عطا فرما اللہ خواب دے اندر نبی پاک دا ابو بکر عمر عثمان علی حسنین معاویہ دا دیدار نصیب فرما یا اللہ یا رحمان یا رحیم یا کریم بری تقدیر تو محفوظ فرما اللہ زبان دے شر تو محفوظ فرما ہتھاں دے شر تو محفوظ فرما شرمگاہ دے شر دے محفوظ فرما یا اللہ دل دے شر تو محفوظ فرما یا اللہ کنہ دے شر تو محفوظ فرما اللہ حاسدین دے حسد تو محفوظ فرما اللہ نظر بد تو محفوظ فرما ربنا تقبل منا انك انت السمیع العلیم اللہ ملک پاکستان دی حفاظت فرما اللہ ساڑے ملک دے حال دے رحم فرما اللہ غریباں دی مدد فرما سیلاب زدگان دی مدد فرما اللہ نیک حکمران عطا فرما یا اللہ ساڑے ملک دے حال تے رحم فرما اللہ ساڑے ملک دے حال تے رحم فرما وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وعلی آلہ وصحبہ اجمعین السلام علیکم کیا جیسے ٹھیک ہے